دوسری گل ہے کہندے قادری صاحب کعبے وچ بت نے میں کہ بالکل بت بتاں نال بھرے آئے سجے بت کھبے بت اوتے بت تھلے بت کہندے پھر علی کعبے وچ آئے کیوں نے جدوں ہے نہیں بت اوتے بت ہی بت نے میں جڑی گل کیتی شعر وچ بیان کرنا جے سمجھ آئے تے بولنا تیرا فرض ہے میں آکھیا بالکل جدوں کعبے وچ علی آئے تاریخ دیاں کتاباں نے بت موجود نے اوتے تھلے سجے کھبے لیکن وجہ ہے پھر بھی علی کعبے وچ کیوں آئے کہ نہ آتے حیدر کعبے میں نہ کعبے میں حیدر آتے تو پھر کہاں آتے نہ آتے کعبے میں حیدر تو پھر کہاں آتے وہی چراغ چلے گا جہاں اندھیرا ہوگا وہی چراغ چلے گا جہاں اندھیرا ہوگا خالق کائنات نے مولا علی نو کعبے وچ پیدا کر کے دسیا ہے او خانہ کعبہ اج تیرے وچ او پیدا ہویا ہے جڑا تینوں بتاں تو پاک کرے گا تے آ گیا او ویلا 8 ہجری مکہ فتح ہویا میرے پاک نبی علی دے نال رل کے خانہ کعبہ وچ بتاں نوں توڑ کے باہر پہ کڈ دے نے جڑے اٹھے بت نے میرے پاک نبی فرمایا علی یا کا حکم ہوے فرمایا میرے مونڈیاں تے چڑھ کے بتاں نوں ٹا دے عرض کیتی سونیا میری کی مجال ہے تواڈے مونڈیاں تے سوار ہوواں فرمایا علی ایک گل دس ادب وڈا ہے کہ حکم وڈا ہے عرض کیتی سونیا حکم وڈا ہے فرمایا پھر میں نبی حکم دینا میرے مونڈیاں تے چڑھ کے بتاں نوں ٹا دے علی میرے پاک نبی دے مونڈیاں تے چڑھ کے بتاں نوں ٹاندے نے پئے میرے پاک نبی فرمایا علی ایک گل تے دس آقا پوچھو فرمایا دس علی کتھے تک ہاتھ اپڑدائی کتھے تک ہاتھ پہنچ رہا ہے عرض کیتی سونیا تیرے مونڈیاں دا شان ہے پاویں کھٹا پاویں میں کھلوتا کعبے وچ لیکن میرا ہاتھ عرشاں تک جاندا ہے پیا اگر میں چاہواں عرش نو ہاتھ لا لا اگر میں چاہواں عرش دے پاوے نو پھڑ لا پتہ لگیا ہے جدوں علی نبی دے مونڈیاں تے سوار نے اٹھے نے توحید تے جلوے تھلے نے نبوت تے جلوے او چلیا علی نو میں کیوں نہ مننا علی اونوں کہندے نے اٹھے جڑا توحید نو ملدا ہوے تھلے جڑا رسالت نو میرے پاک علی نے خانہ کعبہ نو بتاں تو پاک کیتا شکر ادا کرو تھینک یو ادا کرو تھینکس کرو میرے علی نو جنہیں کعبے نو بتاں تو پاک کیتا اج اگر خدا نہ خواستہ اگر کعبے وچ بت ہوندے کہ اسی کعبے ول منہ کر کے نماز پڑھ دے کہ سانو یہودیاں تانا دینا سی سانو عیسائیاں تانا دینا سی سانو ہندوواں تانا دینا سی انہاں آکھنا سی تسی سانو بت پرست کہندے ہو تسی تے خود بت پرست ہو میں آکھنا سی کیویں انہاں کہنا سی دیکھو تے صحیح تسی نمازاں پڑھدے ہو کعبے ول منہ کر کے تسی طواف کردے ہو کعبے دا جنازہ پڑھو منہ کعبے ول لیکن دیکھو تے صحیح کعبے وچ تے بت موجود نے تسی تے بتاں لئی نماز پڑھدے ہو تسی تے بتاں لئی سجدے کردے ہو تسی تے بتاں لئی طواف کردے ہو کسی مسلمان کول اس گل دا جواب نہیں ہونا سی اور شکریہ ادا کرو میرے پیر علی دا علی نے کعبے نو بتاں تو پاک کر کے قیامت تک دے مسلماناں دی عبادت نو اللہ لئی خالص فرما تے پھر کیوں نہ آکھیے مدینی دا شاہکار مدینی دا شاہکار اے میرا تیسرا خطاب ہے چوتھا میں جمعے دے بعد کرنا ہے تے کرنٹ میرا ویکھو پورا ہے لیکن تواڈے کرنٹ تے قربان جاواں اکو ہی تساں جمعہ پڑھنا ہے تے حاضری تواڈی اجے اس لیول تے نہیں ہے جتھے میں چاہ رہا میں تو سوچ رہا سی کہ 10 منٹ ود لاواں لیکن جڑا حال تواڈے تے 5 منٹ پہلے چھڑنا پینا ہے کہ مدینی دا شاہکار
مدینی دا شاہ علی مدینی انج نہیں ہاتھ اٹھا کے لہرا کے جشن اج میرے علی دا جشن ہے جشن پڑھیا نہیں جاندا جشن منایا جاندا ہے زندگی رہی تے حکیم وسیم بھائی سجاد بھائی بڑا دکھ ہویا جشن نہیں منا سکے اگلے سال پاویں کپڑے بھی بیچنے پین جے شہباز شریف کے اندر سے اسی جشن مناواں گے کیوں بھائی انصار کالونی والے اگلے سال انشاءاللہ میں اعلان کر رہا ہوں زندگی بخیر انشاءاللہ 13 پاؤنڈ دا کیک بھی کٹاں گے اور مولا علی دے جشن دا بہت بڑا پروگرام کریں گے توڑے نال مل کے توڑی محبتہ نال ہوئے گا سال پہلے 10 سٹے تے ہونے نال ایک ہوندے سن بچے بنا دے سن کی کہندے نہیں مٹی دی جڑی ہوندی ہے جے پیسے گلا وہ کٹھے کرنا شروع کر دے تاکہ وڈے تو وڈا پروگرام کریے پہلے 10 سٹے کسی ایک نو نہیں سارے واسطے کہہ رہے ہیں علی دا جشن کیوں نہ منائیے ہے کوئی ایسا شان والا پھر مل کے آکھو مدینی دا شاہکار علی ارشد سلامت رہے اس مسجد انتظامیہ حاجی لیاقت انصاری صاحب میرے بزرگ بڑا محبت کر دینے ماسٹر اکبر صاحب ارشد بھائی سب سارے انصار کالونی والے صدقہ علی دے جشن دا جڑا بھی اتھے دکھ والا ہے سب دے اللہ دکھ دور کرے سب بیماروں شفا عطا کرے میرے مولا علی دے ولادت دا صدقہ مل کے آکھو مدینی دا شاہکار مدینی دا سانو دوزخ دا ڈر نہیں سانو دوزخ دا ڈر نہیں ساڈا تے غم خار یہ ساڈا تے غم خار اللہ میرے بھائی بلال زبیر اویس بھائی دی والدہ دے درجات بلند کرے ساڈا سلطان علی ہے یہ سچ ہے کہ دارین کا سلطان علی ہے ایمان کے متلاشیوں ایمان کی کہہ دوں ایمان کی قسم اپنا تو ایمان علی ہے کیونکہ جسے علی کی ولایت کا اعتراف نہیں جسے ولی کی جسے علی کی ولایت کا اعتراف نہیں ہزار سجدے بٹن پہ ہو حج کا احرام اور دل میں بغض علی یہ کعبے کے چکر تو ہے طواف نہیں مدینی دا شاہکار یہ مدینی دا شاہ لیے ولیاں قربان جائیے پاک علی دی ولادت ہو گئی ہے 3 دن کعبے دے اندر رہن دے بعد میرے پاک نبی دی چاچی جناب فاطمہ بنت اسد میرے مولا علی نو ہتھاں تے چک کے آپ جدوں کعبے تو باہر آئیاں نے میرے پاک نبی نے اپنا حجرہ چھڈیا کعبے والے ٹر پئے نے مدینہ مسجد والے ویکھو تے صحیح ٹر کے کون آیا ہے ہر نبی نو جدوں کتاب لین دی واری آئی ہے جناب موسیٰ نو کتاب دی لوڑ پائیے کہ تور تے گئے نے جناب عیسیٰ نو انجیل دی لوڑ پائیے کہ وادی سینہ وچ گئے نے ہر نبی تر کے گیا ہے کتاب تک گیا ہے لیکن جدوں واری آئی ہے زہرا دے بابا دی جدوں واری آئی ہے حسین دے نانا دی جدوں واری آئی ہے بلال دے آقا دی میرے پاک خراب فرمایا سونیا مسجد والے ہو
جانے تیرا رجب نو کنی شان والا میرا علی آیا ہے خالق فرمایا سونے خود جا کیونکہ قرآن نہیں قرآن دا وارث علی پہ میرے پاک نبی تشریف لے کے آئے نے خانہ کعبہ دے باہر فاطمہ بنت اسد کھلوتی آنے میرے پاک نبی نے چاچی نو مبارک دیتی چچی مبارک ہوے اللہ تینو پتر عطا کیتا ہے لیکن چاچی دے چہرے تے پریشانی ہے اکھاں تو اتھروں دا ہر وقت ہے پیا فرمایا چاچی خوشی نہیں ہوئی پترا خوشی تے بڑی ہے لیکن وجہ ایک پریشانی دی ہے میرے پاک نبی دی بارگاہ وچ جناب فاطمہ بنت اسد کر دیا نے پترا گل ہے اس بچے دیاں اکھاں نہیں کھل رہیاں اس بچہ اکھاں نہیں کھولدا اے بچہ دودھ نہیں پیندا تے پنجابی وچ آکھاں تے انہاں آکھیا پترا کی دساں اس بچے دیاں اکھاں ہی کوئی نہیں یعنی جدوں نظر نہیں آندا تے اکھاں ہی نہیں جدوں اے گل کیتی میرے پاک نبی نے اپنے ہتھاں تے علی نو اٹھایا مرتضیٰ نے اٹھایا رسالت نے امامت نے اٹھایا نبیاں دے سردار نے ولیاں دے سردار نے اٹھایا فرمایا چاچی تو تے کہنی ہے ایدیاں اکھاں نہیں پر میں کہنا ایدے ورگیاں کسے دیاں اکھاں نہیں میرے پاک نبی نے جدو علی نو ہتھاں تے چکیا علی نے اکھاں کھول دتیاں نے آقا فرمایا علی کی گل ہے تین دن مانو پریشان کیوں کیتا ہی اکھاں کھولیا نہیں اب کی سونیا دنیا لکھاں روپے لا کے کعبے جاندی ہے لیکن میں کعبے وچ بھی پیدا ہو کے میں کعبے نو نہیں دیکھیا جب دنیا دے بچے پیدا ہوندے نے تے کوئی بچہ پیدا ہو کے کسے دائی دا منہ ویکھدا ہے کوئی کسے نس دا منہ ویکھدا ہے کوئی اپنی ماں دا منہ ویکھدا ہے کوئی اپنے پیو دا منہ ویکھدا ہے میں کعبے وچ پیدا ہو کے نہ کعبے نو ویکھیا نہ ماں نو ویکھیا نہ باپ نو ویکھیا نہ بھائی نو ویکھیا نہ نفس نو ویکھیا مینوں اکو چاہ سی اکھ کھلے سامنے محمد دا چہرہ فرمایا سونے میری تو خواہش سی جدو میری اکھ کھلے تیرا بدوہا دا چہرہ ہوئے مدینہ مسجد وچ علی دا ذکر سن کے خوش ہونے والے ہو مولا سلامت رکھے میرے پاک نبی نے جدو علی دیے گل سنی ہے فرمایا اچھا علی اگر تینوں میرا چہرہ اتنا چنگا لگتا ہے تینوں میرا چہرہ اتنا سونا لگتا ہے تو کعبے نو بھی نہیں ویکھیا میرے چہرے نو ویکھیا ہی علی تینوں ایدا انعام عطا کرنا فرمایا النظر الى وجہ علی عبادہ او کائنات والے ہو جنہیں قرآن نو ویکھنا عبادت ہے جنہیں کعبے دیاں دیواراں نو ویکھنا عبادت ہے جنہیں مسجد دے میناراں نو ویکھنا عبادت ہے ایویں علی دا چہرہ ویکھنا قربان جائیے میرے پاک نبی دی چچی نے عرض کی سونے ایک مسئلہ تے حل ہو گیا ہے دوجا مسئلہ ہے اج 3 دن ہو گئے نے بچے نے دودھ نہیں پیتا بچے نے غذا نہیں لئی میرے پاک نبی فرمایا علی گل کی ہے تو ماں دا دودھ پیتا کیوں نہیں مسکرا کے کہندے نے سونیا اے دنیا دا طریقہ ہے میں دنیا وچ آیا ہی اس لئے اللہ نے کلیا ہی اس لئے کہ تیری نبوت دی گواہی دما تیری نبوت دا گواہ بنا دنیا دا طریقہ ہے کہ گواہ دا سارا خرچہ مدعی کردا ہے گواہ دا سارا خرچہ مدعی دے ذمہ ہوندا ہے تو گواہ تہاڈا بنیا تے خرچہ کرو کیوں کرا میرے پاک نبی نے جدوں ہی گل سنیے اپنی زبان علی دے منہ وچ دے چھڈی میرے پاک نبی نے اپنا لعاب جدوں علی نو چشایا تے علی نے آکھیا او کائنات دے لوکو اے نبی دے لعاب دا یشر ویکھ لو اگر تو رات والے
مہمان گرامی قدر میرے پاک علی آئے فاطمہ بنت اسد کرنے بچے نو لے کے گئیاں بیبیاں کٹھے ہو کے مبارک دیتی کہندیاں نے فاطمہ تینوں مبارک ہوئے سانو تیرے بچے دے چہرے وچ شیر پیا نظر آوندا ہے تو تے شیر نو چمیا ہے فاطمہ بنت اسد سمو خوش ہو گئی نے فرمایا چلو پھر ٹھیک ہے میرے ابے دا نام بھی اسد ہے یعنی شیر پتر دا نام بھی اسد رکھاں گی جناب ابو طالب علیہ السلام آئے نے جدوں علی دا چہرہ ویکھیا علی دے چہرے وچ بلندی نظر آئی آپ فرمایا میں تیرا نام علی رکھاں گا زمانے نے ثابت کیتا جدوں وقت آیا علی نے اپنے عقل نال دسیا اور میرے ورگا شیر کوئی نہیں میرے ورگی شان والا بھی تے آخری گل میں سن لو 2 منٹ دی میرے پاک نبی تے ویر علی دا نام علی ہے ابو طالب علیہ السلام نے رکھیا علی علی دا مطلب کی ہے علی دا مطلب او بلندی جدے تے بلندی ناز کرے علی انہوں کہندے نے جڑا سب تو بلند ہوئے اور جتھے میں گل چھڈاں گا تیری ذات دسے گی علی دا معنی ہے بلند علی دا معنی ہے بلند نہیں کلے نہیں پڑھدا میرا دل کر دے سارے پڑھیے نا 2 منٹ میں معاف کر دینا میں اس ٹائم پورے جوش وچ بیٹھا ایک کرنٹ پورا کر کے میں جان چھڑی ہے صرف 2 منٹ دے دو علی دا معنی ہے بلند ہن میں دسن لگا میرا علی کنا بلند ہے تسی ہاتھ وچ چکنا تے نال علی کہنا ہے علی کہنا نے تے 20 منٹ لا چڑنے پاویں مسجد کٹ دیو جدوں میں تپ جاواں پھر مینوں کوئی روک نہیں سکدا ہاں پڑھو گے نال تے 2 منٹ چھڑ دیاں گا علی دا معنی بلند کنا بلند ہے تسی علی کہنا علی کن علی دا نام وی علی دا کم بھی جڑے ہاتھ نہیں چک رہے کی گل ہے علی او وے جدوں نبی نے بھی علی دا ذکر کیتا سی نا غدیر خم من کنت مولا نبی نے بھی ہاتھ چک کے علی دا ذکر کیتا سی تیری زیادہ شان ہے چک ہاتھ کے علی دا نام علی دا نام علی دا نام انڈیا بہ گئے اے منظر وکھان والے ہوندے نے دنیا نو کہ شریف انصار کالونی دے علی والے کیویں علی علی کردے نے دنیا نو وکھانا نہیں تو اپنے چینل دے میں دس رہا ہوں کون علی علی دا نام علی دا کم بھی علی دی شان بھی علی دا مقام بھی علی دا رتبہ بھی علی دا گفتار بھی علی دی گفتار بھی علی دا کردار بھی علی دی تلوار بھی علی دا وار بھی علی دا جھکنا بھی علی دا رکنا بھی علی دی ماں بھی علی دا باپ بھی علی دا دادا بھی علی دا نانا بھی علی دی اکھاں بھی علی دے ابرو بھی علی دی پیشانی بھی علی دا چہرہ بھی علی دے ہاتھ بھی علی دی تلوار بھی علی دا وار بھی علی دا خاندان بھی علی دا قبیلہ بھی علی دی قوم بھی علی دی اصل بھی علی دی نسل بھی علی دی شان بھی علی دا مقام بھی علی دی مسجد بھی علی دا منبر بھی علی دا غوث بھی علی دا کتب بھی علی دا ولی بھی علی دا کلندر بھی حق ہو گئی ہے علی دا نبی بھی علی ہے علی دا خدا بھی ایک شعر پڑھاں گا تے جان چھڑنی ہے پاویں پھراؤ نہ ہو اے پڑھنا قصیدہ مل کے آکھو پڑھنا قصیدہ حق دے او پڑھنا قصیدہ حق دے ولی او سارے مل کے